لب پہ ہر دم اللہ کا ذکر ہونا چاہیے، لب پہ ہر دم اللہ کا ذکر ہونا چاہیے، دل میں ہر دم آخرت کا فکر ہونا چاہیے۔ یا الہی مجھ کو حج کعبۃ اللہ ہو نصیب، یا الہی مجھ کو حج کعبۃ اللہ ہو نصیب، حاضری کو مصطفیٰ کا شہر ہونا چاہیے، جن کا سب سے پہلے کلمہ پڑھنے والے بو بکر، جن کا سب سے پہلے کلمہ پڑھنے والے بو بکر، ہم ہیں ان کی امت، اس پر فخر ہونا چاہیے، ہم ہیں ان کی امت، اس پر فخر ہونا چاہیے۔ میرے دل کی ہے دعا روزے جزا جاوید کا، میرے دل کی ہے دعا روزے جزا جاوید کا، اولیاء کے ساتھ مولا حشر ہونا چاہیے، لب پہ ہر دم اللہ کا ذکر ہونا چاہیے، دل میں ہر دم آخرت کا فکر ہونا چاہیے۔ حضرت امام باقر رضی اللہ تعالی عنہ دی ماہ رجب شریف دی پہلی تاریخ نو ولادت ہوئی سی۔ اسی سنی حضرات صحابہ کرام دا بھی ذکر خیر کرنے ہاں تے اہل بیت پاک دا بھی ذکر خیر کرنے ہاں، بزرگاں نے دین دا بھی ذکر خیر کرنے ہاں تے اولیاء کاملین دا بھی ذکر خیر کرنے ہاں۔ ساڈی محبت اللہ تعالیٰ دے تمام محبوباں دے نال ہے، ساڈا پیار اللہ دے تمام پیاریاں دے نال ہے۔ ساڈے حضور قبلہ عالم پیر طریقت راہبر شریعت پاسبان مسلک رضا حضرت علامہ الحاج پیر مفتی ابو داؤد محمد صادق صاحب قادری چشتی رضوی رحمت اللہ تعالی علیہ فرماندے ہوندے سن، لوگو ساڈا ذاتی طور تے ویر کسے دے نال بھی نہیں، لیکن ساڈا پیار خدا دے تمام پیاریاں دے نال ہے۔ جننے بھی خدا دے پیارے نے اسی انہاں سارے نال پیار کرنے ہاں۔ گردش کوے یار کرتا ہوں، میں یہی کاروبار کرتا ہوں، بندگی کی نہیں خبر مجھ کو، میں رب کے پیاروں سے پیار کرتا ہوں۔ اے ساڈا عقیدہ ہے اہل سنت و جماعت دا۔ حضرت امام باقر رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے کہ بھکھیاں نو کھانا کھلانا تے ذاتی طور تے لوکاں نو معاف کر دینا، اگے آ جاؤ، بھکھیاں نو کھانا کھلانا تے ذاتی طور تے لوکاں نو معاف کر دینا، تے جدو رات پوے تے ادھی رات نو اٹھ کے وضو کر کے مصلا بچھا کے اللہ دے سامنے قیام کرنا، اے ساڈا شیوا ہے۔ او کے خود رہتے تھے اوروں کو کھلا دیتے تھے، بھوکے خود رہتے تھے اوروں کو کھلا دیتے تھے، کیسے صابر تھے محمد کے گھرانے والے، کیسے صابر تھے محمد کے گھرانے والے۔ تیسرا جملہ آپ نے فرمایا کہ جدو رات پیندی ہے تو اس وقت اسی کی کرنے ہاں، جدا ترجمہ حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ نے فرما دیتا ہوئے، رات پوے تے بے دردانوں
نیند پیاری آوے تے درد مندانو یاد سونے دی تے ستیاں آنے جگاوے. سبحان اللہ. ایک جملہ آپ نے فرمایا ذاتی طور تے اسی لوگوں معاف کر دینے ہیں. معاف کر دینا چاہیے ذاتی طور تے. معافی کسی کو بندہ منگ لوے نا تو یہ کوئی حرج نہیں. معافی منگنا اللہ تعالیٰ نو بڑا پسند ہے تے معاف کر دینا اس تو زیادہ خدا تعالیٰ نو پسند ہے. ماہ رجب شریف دی 3 تاریخ نو عشق رسول خیر التابعین حضرت سیدنا اویس کرنی رضی اللہ تعالی عنہ دا وصال ہویا. کون نہیں جانتا حضرت اویس کرنی رضی اللہ تعالی عنہ نو جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دیوانے سن, مستانے سن تے شمع نبوت دے پروانے سن. جدوں لوکی روندے سن آپ ہی مسکراندے سن تے جدوں لوکی ہسدے سن تے آپ ہی روندے سن. انہاں دی کوئی وکھریاں ہی رمضان سن جنہ دی اللہ تے اللہ دے رسول نال لگی ہوئے نا وہ لوکاں دی نظرہ چ دیوانے ہی نظر آندے ہوندے سن. لیکن صحابہ کرام دے دور دے وچ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ظاہری حیات وچ ہون دے باوجود ودوہا دا چہرہ نہیں ویکھ سکے. یہ حکمت سی. ولیاد دیاں زلفاں نہیں سن ویکھ سکے, حامیم تے کنڈل نہیں سن ویکھ سکے. ملک یمن وچ رہندے سن تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابیو مینوں یمن والوں جنت دیاں خوشبوئاں آندیاں نے. سارے مل کے کہو سبحان اللہ. پیار دی زبان نال کہو سبحان اللہ. گلاں پیار دیاں ہون تے پھر پیار نال ہی بولنا چاہیے وے نا. پھر چپ بھی نہیں رہنا چاہیے تے حیرت ہو کے بھی نہیں بولنا چاہیے. بلند آواز نال محبت دی زبان نال کہنا چاہیے سبحان اللہ. آپ نے فرمایا مینوں یمن دے والوں جنت دیاں خوشبوئاں آندیاں نے. تے صحابہ عرض کردے نے یا رسول اللہ اوتھے کی ہے؟ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اوتھے میرا ایک دیوانہ ہوندا ہے, اوتھے میرا ایک عاشق ہوندا وے. ظاہری طور تے نہ اونے مینوں ویکھیا وے تے نہ میں انہوں ویکھیا وے. حقیقت وچ اونے مینوں ویکھیا وے تے میں انہوں ویکھیا ہے. تے گل ہوندی ہے بھی ظاہر دی. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ خط آیا کیونکہ جدو ملک یمن چ حضرت اویس کرنی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ذکر خیر سنیا سی تے سن کے ہی حضور دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے سن. حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ دا خط نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ آیا تو تے لکھیا ہویا سی یا رسول اللہ دل میرا بڑا کردا وے میں تہاڈی بارگاہ وچ حاضر ہو کے صحابیت دا شرف حاصل کر لواں. حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ عرض کیتی یا رسول اللہ تہاڈا چہرہ ویکھن تے تہاڈی زیارت کرن تے تہاڈا دیدار کرن تے دل بڑا کردا وے مگر ایک میری مجبوری ہے. میری ماں ہے تے او بڈھی ماں ہے تے نالے ضعیف ہے تے نالے بیمار رہندی ہے. میں اونا دی خدمت دی وجہ تو تہاڈی بارگاہ وچ حاضر نہیں ہو سکیا. جناب اویس کرنی رضی اللہ تعالی عنہ خیر التابعین یعنی جنہاں نے صحابی دا دیدار کیتا ہوئے انہوں تابعی کیا جاندا ہوئے. تے پھر کنی خوش بختی سی. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت عمر فاروق تے حضرت مولا علی شیر خدا نو فرمایا سی اے میرے صحابیو تسی دوویں یار اس میرے دیوانے نو ملو گے تو جدو تسی ملنا اے میرا کرتا وے اے میرا جبا وے میری طرفوں انہوں تحفہ دے دیا جے تے نال کیا جے اے ویس حضور علیہ الصلوۃ والسلام فرماندے سن میری امت واسطے بخشش دی دعا کرے. سبحان اللہ. جناب اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ کنیاں شانہ والے تے کنیاں عظمتاں والے. اس پاک مہینے دی 4 تاریخ نو حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ جنہ دا نام ہے محمد بن ادریس اور اے فقہ دے 4 اماماں وچ انہاں دا شمار کیتا جاندا ہے. حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ جدو علم دین پڑھ کے سکھ کے جدو گھر واپس آئے تو آن لگیاں لوکاں نے بڑا نذرانہ دیتا بڑا مال اور بڑے درہم و دینار حتیٰ کہ کئی اونٹ جڑے سن لدے ہوئے سن
جدو واپس گھر آئے تو ماں نو پتا چلیا میرا بیٹا اج عالم دین بن کے آ رہا ہے تو اے اونٹ کتوں آ گئے نے، انہاں اتنے بڑا سامان لدیا ہویا وے۔ تے عرض کیتی اماں جی یہ لوکاں نے نظرانہ پیش کیتا وے، لوکاں نے خدمت کیتی ہے۔ تے ماں نے آکھیا پترا میں تے تینوں دین دا علم پڑھان واسطے سکھان واسطے بھیجیا سی، تے اے دنیا دا مال میں حاصل کرنے واسطے تینوں عالم دین نہیں بنایا، میں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دین دی خدمت کرن دے واسطے تینوں عالم دین بنایا۔ الہند حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ دا وصال اس پاک مہینے دی 6 تاریخ نو ہویا۔ انہاں دے تعارف ودا واسطے ایکو ہی شعر کافی ہے، ایکو ہی شعر کیڑا؟ ویکھو کنا کرم کما چھڈیا بے رنگیاں نو رنگ لا چھڈیا، ساڈا اکو اجمیر دا پیر ویکھو 90 لاکھ نو کلمہ پڑھا چھڈیا۔ 2 نہیں 4 نہیں 5 نہیں 10 نہیں 100 نہیں 50 نہیں 1000 نہیں 2000 نہیں لاکھ نہیں 2 لاکھ نہیں، بلکہ نگاہ ولی میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ نگاہ پہیاں اللہ دا قرآن سنا دینے پے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان سنا دینے پے۔ جے ہندو سامنے آ گئے تے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے، سکھ سامنے آئے تے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے، بلکہ ساڑھے تے بزرگ فرماندے ہوندے نے سر تو لے کے پیراں تک اپنے آپ نو اس طرح بنا لو کہ دوروں جدو تسی آوو تے ویکھن والا ایک اوے کوئی ڈی سی نہیں آ رہا، کوئی ایس پی نہیں آ رہا، کوئی گورنر نہیں آ رہا، کوئی انگریز نہیں آ رہا، یہ کون آ رہا وے؟ نبی پاک علیہ السلام دا غلام آ رہا ہے۔ چہرہ ہوئے تے ودھوہا دے چہرے دے مطابق، زلفاں ہون تے واللیل دیاں زلفاں دے مطابق، لباس ہوئے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت دے مطابق، چہرہ ہوئے تے چہرے دے ہوتے داڑھی شریف دا سہرا ہوئے۔ آج کل کس طرح نظر آندے نے؟ مرد ہو کر مرد کا چہرہ نہیں، کیونکہ منہ پر داڑھی کا سہرا نہیں۔ انگریزاں دیاں شکلاں اختیار کرنے واسطے خدا تعالیٰ نے سانو دین نہیں عطا فرمایا، کدے واضح عطا فرمایا وے دونوں عالم میں تمہیں مقصود گر آرام ہے، اس کا دامن تھام لو جس کا محمد نام ہے۔ آج لوکی ہمیں پونک دینے پہ اور دیکھو تو آڑے بزرگاں نے اپنے نا دے کلمے پڑھائے نے۔ میں کیا گالے وے کہ ساڑھے نہیں بلکہ کسے بھی مکتب فکر دے مدرسے وچ جڑیاں کتاباں پڑھائیاں جاندیاں نے، قرآن پاک، حدیث پاک، صرف ناو دیاں کتاباں، حدیث دیاں کتاباں، اصول حدیث دیاں کتاباں، تفسیر دیاں کتاباں، اصول تفسیر دیاں کتاباں، جنیاں بھی کتاباں پڑھائیاں جاندیاں نے، انہاں ساریاں کتاباں دے وچ جڑا کلمہ شریف ہے وہ صرف اور صرف کیڑا کلمہ میں لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ سارے پڑھو صلی اللہ۔ ارڑی دوتے بندہ گنڈیریاں لا کے بھی کھلوتا ہوئے نا، سبزی بھی بیچدا ہوئے، سکریپ بھی بیچدا ہوئے، ان پڑھ تو ان پڑھ بھی کوئی سنی مسلمان ہوئے نا، تو انہوں میں جا کے کوئی پوچھے تو کی کلمہ پڑھنا ہے؟ وہ بھی کہے گا میں کلمہ پڑھنا وا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ان پڑھ تو ان پڑھ جنہوں بسم اللہ بھی نہیں پڑھنی ہوندی صحیح، وہ بھی یہ کلمہ پڑھے گا۔ تے اسی تے ابو بکر صدیق دا کلمہ نہیں پڑھ دے، عمر فاروق دا کلمہ نہیں پڑھ دے، عثمان غنی دا کلمہ نہیں پڑھ دے، مولا علی دا کلمہ نہیں پڑھ دے، مولا حسن دا کلمہ نہیں پڑھ دے، مولا حسین دا کلمہ نہیں پڑھ دے۔ اسی نہ کسی صحابی دا کلمہ پڑھنے ہاں، نہ کسی تابعی دا کلمہ پڑھنے ہاں، نہ کسی اور دا کلمہ پڑھنے ہاں، اسی تے مدینے والے دا کلمہ پڑھنے ہاں۔ اے ساڈے ہوتے صرف الزام لاندا ہے دجال مرزا جیلمی، مرزا جہنمی، مرزا جیلمی، ایک دے ہوتے نہیں، 2 دے ہوتے نہیں، 3 ہوتے نہیں، 4 ہوتے نہیں، سارے مسلمانوں دے ہوتے۔ الزام لاندا ہے الزام۔ نمبر تے
आला हज़रत रहमतुल्लाह ताला अलैह फरमाते ने चिश्ती सिलसिले दे सूफिया ने कोई किताब लिखी नहीं, अगर कोई लिखी भी है अपने हत्थां दे नाल उन्हां चों कोई बंदा भी साबित नहीं कर सकता कि असीं उन्हां दे नां दा कलमा पढ़िया होवे। नंबर 2, किसी उत्ते कोई बंदा झूठा इल्ज़ाम ला देवे, हालांकि साडे उलमा बेशुमार किताबां दे हवाले दे के जवाब दे चुके ने, फिर भी उन्हें सिर डाया होया, फिर भी सिर डाई होंदा है। वो एडा अन्ना ते एडा जिदबाज ते एडा मुतस्सब है ना उन्होंने बोलन का पता है, ना उन्हें कोई सियाबी छड़िया, ना उन्हें कोई ताबी छड़िया, ना उन्हें कोई बुजुर्ग छड़िया। एडा को बदतमीज ते एडा को बेअदब ते गुस्ताख है, सजा भुगत के भी आया, फिर भी उन्होंने शर्मो हया नहीं आई। वो इल्ज़ाम लांदा कि एक बंदे उत्ते इल्ज़ाम लाया जाए ना झूठा इल्ज़ाम, तो नबी पाक ने सलातो सलाम की शरीयत की कहती है, सूरत नूर पढ़ के वेखो, एक मुसलमान के उत्ते झूठा इल्ज़ाम लाया जाए तो उन्होंने 80 कोड़ियां की सजा इस्लाम ने मुकर्रर की थी। झूठा इल्ज़ाम 80 कोड़ियां की सजा, उस झूठे नू सजा इस्लाम ने मुकर्रर की थी है। तो जो 2 दे उत्ते इल्ज़ाम लाए, जो 4 ते इल्ज़ाम लाए, जो 5 उत्ते इल्ज़ाम लाए, जो 10 उत्ते इल्ज़ाम लाए, जो 100 दे उत्ते, जो 50 दे उत्ते, जो 1000 दे उत्ते, जो लख दे उत्ते, बल्कि इस वक्त पूरी दुनिया के अंदर तकरीबन 2 अरब मुसलमान वो ने जिहड़ा नबी पाक ने सलाम दा कलमा पढ़ते हैं। ते 2 अरब मुसलमानों के उत्ते झूठा इल्ज़ाम अगर कोई लांदा है, अगों तुसी ये अंदाजा करो कि शरीयत ने उन्होंने किन्ने कोड़े मारन की सजा मुकर्रर की होगी। इस पूरे जमाने की खच नूं ते पूरे जमाने की चवल नूं शर्मो हया करनी चाहिए। एक बंदा इकरार ही नहीं करता, उन्होंने धक्के ना कही ना कि तू है कलमा पढ़ना, तू है कलमा पढ़ना। असी कलमा किदा पढ़ने आ, पढ़ कलमा पाक शरीयत दा, फड़ कामिल पीर तरीकत दा, जिहड़ा दसेरा हकीकत दा, पढ़ो ला इलाहा। मेरी आवाज तुहाडे सारे नालों ज्यादा वे, मिलके बोलो, पढ़ो ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु। इस पाक महीने दी 13 तारीख नूं मेरे ते तेरे पीर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे वीर तो जनाबे फातिमा तो ज़हरा दे शौहर ते बाबे मदीना तो इल्म, जिन्हां दे बारे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने बड़ियां हदीसां विच फज़ाइल बयान फरमाए ने। ओ मौला अली शेर खुदा दी विलादत होई है माह रजब शरीफ दी 13 तारीख नूं। सुभान अल्लाह, मिलके क्या जेड़े जेड़े हज़रत अली नूं मानदे हो मिलके कहो सुभान अल्लाह। हाँ, अली साडे पीर ने, बोलो अली साडे पीर ने। अली भंग ते चरस ते बूटी पीन वालियां दे पीर नहीं, अली ते ओना दे पीर ने जिहड़ा हज़रत अली दे नक्शे कदम ते चलदा है। सुभान अल्लाह। एक फरमान सुन लो हज़रत मौला अली शेर खुदा रज़ी अल्लाह तआला अन्हु दा। आप फरमाते ने इल्मे दीन, बोलो की बोलो सारे, इल्मे दीन ओ खजाना है जिहड़ा घटदा नहीं बल्कि वधदा ही जांदा है। दुनिया का खजाना होंदा है, पैसे जिहदे कोल लाख रुपया होवे 1000 रुपया खर्च कर दे बाकी 99,000 रह गया, 10,000 खर्च कर दो बाकी 90,000 रह गया, 20,000 खर्च कर दो बाकी 80,000 रह गया। ये दुनिया का जिहड़ा खजाना ना, दुनिया के पैसों का, किसी भी मुल्क की करंसी का खजाना होवे, दिरहम होवे, दिनार होवे, खर्च करते जाओ तो पिछों बोलो घटते जाते हैं। तो हज़रत अली अल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते हैं इल्मे दीन एक ऐसा खजाना में ये घटदा ही नहीं, जिन्ना इनू खर्च करोगे वादा जाएगा। और बोलो ए, बोलो बोलो सारे, वादा जाएगा। कोई बंदा आलमे दीन इलम पढ़ के अगों होर किसी नूं पढ़ाना शुरू कर दे ते पढ़ाने वाले की काबलियत में होर इजाफा हो जाता है।
جو سیکھا ہے سب کو سکھاتے چلو، دیے سے دیے کو جلاتے چلو۔ لیکن آج یہ بڑے بڑے ایسے لوگ نے جڑے علماء نو تو علماء نو بڑی حقارت دی نظر نال ویندے نے، لیکن ایتھے بھی کسی صاحب محبت نے آکھیا کہ حقیر جان کے جس کو بجھا دیا تو نے، حقیر جان کے جن کو بجھا دیا تو نے، یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی۔ اور جنہ چراغاں نو جلان دینا روشنی ہونی سی تو انہاں نو بجھا چھڑیا وے، انہاں وال تیری توجہ ہی کون نہیں، انہاں وال تیرا غور ہی کون نہیں۔ انہاں دے بارے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا من صافح لمن، جن نے کسی عالم دین دے نال مصافحہ کیتا، فکأنما صافحنی، گویا کہ انہیں حضور فرماندے نے میرے نال مصافحہ کیتا۔ من زار عالمن، جن نے کسی عالم دین دی زیارت کیتی، فکأنما زارانی، گویا کہ انہیں میری زیارت کیتی۔ من جالس عالمن، جڑا کسی عالم دین دی مجلس وچ بیٹھیا، فکأنما جالسانی، او میری مجلس وچ بیٹھیا ہے۔ نسبت کتوں تک جاندی ہے بھئی؟ مگر عالم دین ہوئے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے مصلی دا وارث ہوئے، حضور دے ممبر دا وارث ہوئے، تو نسبت کتوں تک تر گئی؟ خلق خدا کا ہاتھ ہے اولیاء کے ہاتھ میں، اولیاء کا ہاتھ ہے غوث الورا کے ہاتھ میں، غوث الورا کا ہاتھ ہے علی مرتضیٰ کے ہاتھ میں، علی مرتضیٰ کا ہاتھ ہے محمد مصطفیٰ کے ہاتھ میں، اور مصطفیٰ کا ہاتھ ہے رب العلا کے ہاتھ میں۔ قدر کریا کرو سنیو اپنے علماء دی، قدر کریا کرو۔ حضرت زینب بنت جہش دا وصال ہویا ہے اس پاک مہینے دی 14 تاریخ میں۔ میں ایک گل انہاں دی عرض کرنا وا، حدیث پاک وچ آندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جدوں نکاح فرمایا حضرت زینب بنت جہش دے نال، جنہ بھی مال جنی بھی دولت والدین دی طرفوں ملی سی تحفے دے طور تے، او ساری دی ساری دولت نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قدماں تو قربان کردیا ہویا دین دی ترویج و اشاعت دے واسطے خرچ کر چھڑی۔ کوئی غریب، کوئی مسکین، کوئی بیوہ، کوئی بھی اس طرح دا معذور آ جاندا وے تے حضرت زینب بنت جہش نے انہوں نے کھانا بھی کھلایا، پانی بھی پلایا، کوئی ننگا آ گیا کپڑا بھی پہنایا۔ آپ دے لقبہ وچوں ایک لقب سی ام المساکین، ویسے تو ام المومنین قیامت تک آن والے مسلمانہ دی ماں نا، ام المساکین یعنی غریباں دی ماں کون؟ حضرت زینب بنت جہش رضی اللہ تعالی عنہا۔ اور میرے تے تیرے امام اہل بیت پاک دے چشم و چراغ حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ، مل کے کہو سبحان اللہ، جنہ دا ختم شریف دلایا جاندہ وے ماہ رجب شریف دی 22 تاریخ نو، جنہاں نو عرف عام وچ کونیاں دا ختم کہندے نے۔ اسی دعانے ہاں، ساڈا ایک مشن ہے، ساڈا ایک معمول ہے، لیکن انہاں دیاں رسماں تو ہٹ کے، سمجھے گی گل دی؟ انہاں دیاں رسماں تو ہٹ کے، جس طرح 11ویں دا ختم جائز ہے، کلاں دا ختم جائز ہے، تیجے دا اور سالانہ ختم چہلم دا جائز ہے، اس طرح کونیاں دا ختم بھی جائز ہے، لیکن فرق ہے وے انہوں کہنا چاہیے دا وے نیاز جعفری یا ختم جعفریہ۔ حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ دا ایک فرمان سنو، آپ فرماندے نے کہ توبہ عبادت تو پہلا میں، عبادت اللہ تعالیٰ دی بعد وچ، توبہ پہلا میں، کیونکہ بندہ توبہ کردہ ہے اللہ تعالیٰ دی بارگاہ یا پروردگار عالم میں تیری بارگاہ چ حاضر ہو گیا ہاں، میرے سارے گناہ معاف فرما دے، تو وہ توبہ کرے گا تو پھر خدا تعالیٰ او دی عبادت قبول فرمائے گا۔ تو جے توبہ ہی نہیں کیتی، جنیاں مرضی نمازاں پڑھی آوے، جنہیں مرضی روزے رکھے آوے، جنہیں مرضی حج کری آوے، نہ تو پہلا توبہ کیتی نہ بعد توبہ کیتی، تو او دی عبادت دا کوئی فائدہ نہیں۔ اے عبادت دیاں شرطاں وچوں ایک شرط ہے کہ پہلے بندہ اپنے سارے گناہاں تو توبہ کرے، جے توبہ
دے در آویں گا تاں بخشش رب تو پاویں گا بچ دوزخ کولو جاویں گا پڑھ لا الہ الا اللہ ایک باری پھر پڑھو لا حق لا الہ الا اللہ محمد الرسول اللہ. اور 22 تاریخ نو صحابی رسول کاتب وحی حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا وصال نال انہاں دا بھی ختم دلانا چاہیے. حضرت امام جعفر صادق دے نال حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا بھی ختم دلانا چاہیے. ساڈے حضور قبلہ حاجی صاحب رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے ہوندے سن دوواں پاسے بولیا تینوں موج بہار. صحابہ کرام نو بھی منن والے اہل سنت و جماعت تے اہل بیت پاک نو بھی منن والے اہل سنت و جماعت. سبحان اللہ. یہ اعلیٰ حضرت امام محمد رضا رحمت اللہ تعالیٰ علیہ دا مشن ہے کہ اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور. اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور. نجم ہے اور ناؤ ہے اطرت رسول اللہ کی. حدیث باقی چاہتا ہے حضرت امام ابو یعلا اور امام طبرانی نے اپنی کتاب حدیث پاک دے وچ روایت نقل کیتی کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کردے نے کہ میں اپنے کناں دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولوں سنیا میرے تو بعد بولو میرے تو بعد ایسے حکمران آن گے جڑے جو دل کرے گا بولی آن گے جو دل کرے گا کئی آن گے کوئی انہوں نے روکن ٹوکن والا نہیں ہوئے گا. پاویں سامنے مولوی بیٹھے ہونا پاویں سامنے مفتی بیٹھے ہونا کوئی انہوں نے روکن ٹوکن والا نہیں ہوئے گا. اج مولوی بیعتاں کرن دے نے نا بڑے بڑے وڈے ٹھڈاں والے مولوی بیعتاں کرن دے نے. حالانکہ بیعت کدی کرنی چاہیے جدا ظاہر شریعت کے مطابق ہوئے تے باطن طریقہ دے مطابق ہوئے. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جو کئی ہون کے کوئی روکن ٹوکن والا نہیں ہوئے گا. تو جدو ایسے حکمران مرن گے جہنم میں جان گے تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا بندراں دی طرح جہنم میں چھالا ماردے ہون گے. انہاں دا یہ حشر ہوئے گا. تو خدا دا خوف کرنا چاہیے اللہ پاک دے کولوں ڈرنا چاہیے دے. اس تو بعد آجو 5 تاریخ دے وال ماہ رجب المرجب دی 25 تاریخ نو حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ تعالی علیہ آپ دا وصال ہویا. کون حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ تعالی علیہ جس وقت انہوں نے حکمران بنایا گیا انہوں نے تخت دے اوتے بٹھایا گیا تے گھر گئے تے جاندیاں ساری رون لگ پئے اکھاں وچ اتھرو. گھر والے پوچھیا حضور کی ہویا کیوں پریشان ہو کیوں روندے ہو پے؟ آپ نے فرمایا اج مینوں مسلماناں دا حاکم بنا دیتا گیا. تو گھر والے کہندے نے کوئی رون والی گل ہے پریشان ہون والی گل ہے؟ اج کل دا کوئی حکمران ہوندا نا تے او پٹھیاں چھالاں ماردا فضول خرچی کردا اور غیر شرعی حرکتاں کردا کامیاب ہو گیا جی 5 سالاں دے واسطے یہ ہو گیا وہ ہو گیا اودیاں خوشیاں نہیں سنبھالیاں جاندیاں. لیکن آپ خوشی کرن دی بجائے جا کے اتھرو باندے نے پے تے اللہ تعالیٰ دی بارگاہ چ رو رو کے معافی منگن دے نے. گھر والے پوچھا کیوں؟ آپ نے فرمایا اج پوری قوم دا پار میرے کندھیاں تے آ پیا. میں ڈرنا وا کتنے قوم دی امانت وچ میرے کولوں خیانت نہ ہو جاوے. اور ایسے حکمران سن آپ دے دور مبارک وچ 8 صوبیاں تو زکات دا مال بچ کے واپس آ گیا سی. سبحان اللہ. اس وقت دین والے بتھیرے ہوندے سن لین والا کوئی نہیں سی ہوندا. اج لین والے بتھیرے نے پر دین والا کوئی نظر نہیں ہوندا. وہی دور واپس آوے نا تے پھر آوے گا کیویں جدوں تخت دے اوتے اللہ تعالیٰ دا دین جلوہ فروز ہوے گا. سبحان اللہ. ایک اور گل سن لو. حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ تعالی علیہ جدوں
हाकिम बन के हजे घर गए सन ते घर जान तो पहले पहले अद्धे मुल्क विच नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी शरीयत दा निज़ाम नाफज हो भी गया सी। ठोकरें खाते फिरोगे उनके दर पर पड़े रहो, ठोकरें खाते फिरोगे उनके दर पर पड़ रहो, काफिला तो ए रजा अव्वल गया आखिर गया। और एक अहले बैत पाक दे और चश्मो चराब दा जिक्र आ गया है। हजरत इमाम मूसा काज़म रहमतुल्लाह ताला अलैह, हजरत इमाम हजरत मूसा काज़म किदे साहबजादे ने? हजरत इमाम जाफर सादक दे। हजरत इमाम जाफर सादक किदे साहबजादे ने? हजरत इमाम बाकर दे। हजरत इमाम बाकर किदे साहबजादे ने? हजरत इमाम ज़ैनुल आबिदीन दे। और हजरत इमाम ज़ैनुल आबिदीन किदे साहबजादे ने? हजरत इमाम हुसैन दे। और हजरत इमाम हुसैन किदे साहबजादे ने? हजरत मौला अली शेरे खुदा हाजत रवा मुश्किल कुशा दे। हजरत इमाम मूसा काज़म रहमतुल्लाह ताला अलैह, आप दी भी एक गल सुन लवो, ये गल्लां बड़ियां नसीहतां वालियां ने, बड़े सबकां वालियां ने। आप दा नाम है मूसा। काज़म क्यों कहा जाता सी? काज़म इस वास्ते कहा जाता सी, कुरान पाक विच आउंदा है वल काज़िमीनल गैज़, ओ गुस्सा पी जाते ने। किस मामले च? जाती तौर पर गुस्सा पी जाते हैं। अगर किसी गाल कट छड़िए जा तेरा भला होवे, अगर किसी तकलीफ दी जा तेरा भला हो। जाती तौर पर कोई तंग करता सी ते आप उन्होंने बगैर माफी मंगण तो ही माफ फरमा छड़ते सन, ते नाले गुस्सा पी लेंदे सन। ते काज़म दा माना वे गुस्सा पीन वाला। बोलो काज़म दा की माना? कदी कदी अपने पुत्रां दा नाम रख लिया करो मोहम्मद काज़म, गुस्सा पीन वाला। ते असी उस नबी दे गुलाम हां जिन्ना दी ए अहले बैते पाक ने ते इन्हां दा मिशन। सुभान अल्लाह। मिराजे पाक दे बारे नबी पाक ने सलातो सलाम ने फरमाया राई तो रब्बी फी अहसानी सूरतिन, मैं अपने रब नू बड़ी हुसीन सूरत विच वेख्या वे। कदों? मिराज शरीफ दी रात नू। इस पाक महीने दी 27 तारीख नू हजरत जुनैद बगदादी रहमतुल्लाह ताला अलैह दा भी यौम विसाल है। मौके दी मुनासबत नाल आखिर दे उत्ते आप दी एक गल समात फरमा लवो कि हजरत शेख जुनैद बगदादी रहमतुल्लाह ताला अलैह फरमांदे ने, जिन्हें अपने इलम दे उत्ते या अपने माल दे उत्ते भरोसा कीता, वो दुआं जहानां विच नुकसान उठाएगा, और जिन्हें अपने परवरदिगार आलम दे उत्ते भरोसा कीता वो दुनिया विच भी कामयाब, कबर दे विच भी कामयाब ते हशर दे विच भी कामयाब होवेगा।